السلام علیکم، سبسکرائب کرو عارف ناز چینل کو، نال بیل دا بٹن بھی ضرور دباؤ تاکہ انے والی ویڈیو دی نوٹیفیکیشن سب تو پہلے تسیں تک پہنچ جائے۔ تو مالک کل جہاناں دا، زمیاں دا، آسماناں دا، مالک تو جیندیاں جاناں دا، انساناں دا، حیواناں دا، تو سب تھی اونچائے یا مولا، تو ہی لا الہ الا اللہ، تو مالک باغ بہاراں دا، سب جنگلاں دا تے پہاڑاں دا، تو مالک شہر اجاڑاں دا، تو مالک سب سنساراں دا، توڑا نام سنائے یا مولا، تو ہی لا الہ الا اللہ، تو مالک کفر اسلام دا، نیکاں دا تے نال شیطاناں دا، تو خالق خاص تے آماں دا، کل عالماں نال انجاناں دا، تیرا رتبہ سب تھی ہے آلہ، تو ہی لا الہ الا اللہ، تیرا رتبہ سب تھی ہے آلہ، تو ہی لا الہ الا اللہ، تو خیر بشر دی چاہدا اے، دوزخ تھی نا بچاندا اے، جنت دی خبر سناندا اے، را اس دا سباں دکھاندا اے، تو ہر دی سننے والا دعا، تو ہی لا الہ الا اللہ، تو ہی لا الہ الا اللہ، تو ہی لا الہ الا اللہ، جزاک اللہ۔